بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظيم دن وانگوں
روشن راتاں ہیں کڈا صاف کردار نبی دا میاں تیرا میرا رب رکھا تو کر اعتبار نبی دا تے سارے جگ وچ چمکا ماردا ہے ہر ہر لشکار نبی دا تے اس دل نو چیر کے سٹ دئیے جن دے وچ نیوں پیار نبی دا صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا اللہ دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات امام الانبیاء حبیب کبریا میرے اور تساں دے دلاں دی بہار آمنہ دے لال رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ پاک دی توفیق نال سونے رب دی کرم نوازی دے نال آج انشاءاللہ العزیز تساں احباب دے سامنے جو میں بات سماعت کرنی ہے وہ اے ہے کہ سونے پیغمبر دا اخلاق آپ دا کردار اخلاق مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال تساں احباب دے سامنے انشاءاللہ چند گزارشات اپنے وقت دے اندر کر کے اجازت چاہواں گا اللہ دے کولو دعا کرو اللہ پاک میں جو بیان کراں تسی سنو اللہ آپا سارے آنو عمل دی بھی توفیق نصیب فرمائے اور تسی جننے آئے جے اللہ تے ان دے رسول دا پیار لے کے آئے جے اللہ سونا آج دی حاضری مل بیٹھنا قبول فرما کے ذریعہ نجات بنا دے کہیں بیلی نہ جمعہ رہ جائے انہاں نو کوئی پریشانی نہیں کوئی دکھ کوئی نہیں حالانکہ جمعہ پڑھنا اے بڑی سعادت دی بات ہے ادا کرنا سعادت دی بات ہے اگر جان بوجھ کے جمعہ چھٹ جائے یا چھٹ دیتا جائے اس دا گناہ بھی ہے لیکن ساڑھے مسلمان گناہ سمجھ دے ہی کوئی نہیں حضرات ذی وقار پتہ کوئی نہیں ایندہ جمعہ آپا اس مسجد چ حاضر ہونا ہے کہ نہیں ہونا اے تے اللہ پاک نو اس بات دا علم ہے تو برحال وقت ملے تے ٹائم ملے آنا چاہیے اور پتہ بھی ہوندہ ہے کہ ہفتے بعد جمعہ آدھے اور آج جمعہ نہات ہو کے سونے کپڑے پا کے اللہ دے گھر چ وقت نہ لا جانا چاہیے اور اگر میریاں ماما بہناں نو فرصت ملے ٹائم ملے تے انہاں نو بھی آنا چاہیے انہاں تے فرض نہیں لیکن وقت ملے ٹائم ملے پھر حاضری دینی چاہیے کئیاں جگہ تے نا مرداں نالوں عورتاں نو بڑا شوق ہوندہ ہے اے جلسے اول جمعہ ہوئے مسجداں دی آبادی دا نا عورتاں نو بڑا کئیاں جگہ تے شوق ہوندہ ہے اللہ پاک میریاں ماما پہناں دا بھی آنا قبول فرما لے انشاءاللہ اخلاق مصطفیٰ دے حوالے نال میں عرض کرنی ہے اللہ پاک نے نا انسان نو دو چیزاں نال نوازے ہے ایک ہے سیرت اور ایک ہے صورت
सूरत अल्लाह पाक ने अता कीती है ते सीरत बंदे ने आप बनानी होंदी है। सूरत अल्लाह ने अता कीती है, सीरत बंदे ने आप बनानी होंदी है। और किसे बंदे दी ना सूरत जिमें दी भी होए, क्योंकि अल्लाह बनाई है, उन्हों कोई बंदा बदसूरत नहीं कहेगा। हाँ, कोई बंदा जिड्डा मर्जी सोना क्यों ना होए, अगर उनकी सीरत चंगी नहीं ना, उनका मुआशरे च करदार चंगा नहीं, उन्हों कोई सोना नहीं कहेगा, वो भावें लख सोना होए। हजराते ज़ी वकार इसे तरह ना अल्लाह पाक ने एक रूवे जमीन ते एडा सोना आदमी पैदा फरमाए जिन्नू अबू लाहब कहा जाता है। उनके ना ए रुखसार जेड़े ने ये चमकते सन और उनका किरदार सही नहीं सी। एक दूवे जमीन ते ऐसा इंसान गुजरे जिन्नू हजरत बिलाल कहा जाता है, रजी अल्लाह ताला अन्हो। उन्हां दा रंग ते अल्लाह पाक ने उवें दा ही बनाया, लेकिन उन्हां दी सीरत, उन्हां दा किरदार अल्लाह नू बड़ा पसंद आए। हजराते ज़ी वकार इस वास्ते जिस बंदे दी सूरत सोहनी ना होए उन्हों कोई बद सूरत बद किरदार नहीं आंदा। हाँ, जिस बंदे दी सीरत चंगी ना होए, सूरत जिड्डी सोहनी मर्जी होए, उन्हों लोग कह देंदे ने छड़ यार इनू वेख्या ये किवें दा बंदा है, इंदा किरदार किवें दा है। इंशाअल्लाह अखलाके मुस्तफा दे हवाले नाल गुफ्तगू करनी, लेकिन उस तो पहले मैनू तुसां अहबाब दी तवज्जो चाहिदी है। मैं इंशाअल्लाह उम्मीद करांगा जेड़े मेरे दोस्त भाई बुजुर्ग अजे तक मस्जिद नहीं आए, इंशाअल्लाह वो जरूर आएंगे। अल्लाह सब दा आना कबूल फरमा के जरिया निजात बना दे। हजराते ज़ी वकार मेरे और तुसां दे महबूब पैगंबर जनाबे मुहम्मद, जरा जिन्ने मजमा उन्नी आवाज नहीं, जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। सोना पैगंबर गारे हिरा दे अंदर, ए गारे हिरा मक्के दे अंदर मौजूद है। अल्लाह हर मुसलमान नू वेखन दी तौफीक दे दे। गारे हिरा दे अंदर नबी पाक जाया कर दे, अल्लाह दी इबादत करया कर दे। मुफस्सिरीन ने लिखे है कई कई दिन कई कई रातां नबी पाक ओथे ही गुजार आया कर दे। वक्त गुजरिया, टाइम गुजरिया, एक दिन नबी पाक दे कोल जनाबे जिबरील आ गए। हजरत जिबरील आए ने नबी पाक नू कहन लगे, इकरा बिस्मि रब्बिकल्लज़ी खलक, खलकल इंसाना मिन अलक, इकरा व रब्बुकल अकरम। ऐ महबूबा जरा अपने रब दा नाम लेके पढ़ो ना। आ फरमान लगे मैं पढ़िया नहीं दा, मैं पढ़िया होया नहीं। हजरत जिबरील ने मेरे तेरे महबूब नो अपने दोवां बाजुआं दे अंदर लैके आप सरकार नो दबाया। जदों सोने नबी नो दबाया गया ना, हजरत जिबरील फिर कहन लगे, इकरा बिस्मि रब्बिकल्लज़ी खलक। सोने नबिया अपने रब दा नाम लैके पढ़ो जिन्ने तुहानू पैदा कीता। इकरा बिस्मि रब्बिकल्लज़ी खलक, खलकल इंसाना मिन अलक, इकरा व रब्बुकल अकरम। नबी पाक ते जदों ए अमल जारी होया ना, सोना नबी घबरा गया। आप सरकार ऐसे घबराहट दे अंदर जल्दी नाल घरे आ जांदे ने। जदों घरे आए ना,
سیدہ خدیجہ نو کی کہن لگے آؤ فرماندے نے زمبلونی زمبلونی میرے تے کمبل دیتا جائے میرے تے چادر اوڑی جائے سیدہ خدیجہ نے سونے پیغمبر تے کمبل دے چھڑے ہے آپ سرکار لیٹ گئے جدو سونا نبی اٹھے آنا تے سیدہ خدیجہ کہن لگیاں اے میرے سرتاج آج کی میں گھبرائے تے پریشان اللہ دے نبی نے سارا معاملہ سنایا ساری بات سنائی ہے تے سیدہ خدیجہ کہن لگیاں اے میرے سرتاج پریشان نہ ہوو اللہ تو انو کدے بھی کلیانو نہیں چھڑے گا اور رب تنہا نہیں چھوڑے گا کیوں نہیں چھوڑے گا کیونکہ تسی غریباں دے بوجھ اٹھان والے ماڑیاں نال تامن کرن والے مجبوراں دے نال ٹرن والے کمزوراں دا ساتھ دین والے اچھے اخلاق دے پیکر تے مالک اے ہو جائے لوگانو اللہ کدے بھی کلیاں نہیں چھڑ دا اللہ کدے ضائع نہیں کر دا میرا پیغمبر کمزوراں نال ٹرن والا میرا پیغمبر بوڑھیاں دے بوجھ اٹھان والا میرا پیغمبر ضرورت منداں دے کام آن والا میرا پیغمبر اچھے اخلاق تے کردار دا مالک سونے نبیہ تو انو رب کلیاں نہیں چھڑے گا کیونکہ اے ہو جائے لوگانو جیڑے لوگاں دے کام آن لوگاں نال اچھا رویہ رکھن لوگاں نال اچھے طریقے نال پیش آن اے ہو جائے لوگانو اللہ پاک کدے بھی ضائع نہیں جے کردہ حضرات زیبکار موضوع عرض کر رہے ہیں اخلاق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میرے تیرے پیغمبر دی مسجد جنوں مسجد نبوی کے آ جاندے اللہ دے نبی تشریف فرمانے نبی دے یار بھی تشریف فرمانے ایک نہ پینڈو آدمی بدو آدمی آیا مسجد دے سین دے اندر پیشاب کرن لگ پیندے صحابہ کرام نے انو دباون دی مارن دی کوشش کی تے اللہ دے پیغمبر نے منع کر دیتا ہے آؤ فرماندے نے صحابہ انو کچھ نہیں کہنا انو اس حاجت تو فارغ ہو لین دے ہو تسی روکو ہو سکتا ہے انو کوئی بماری لگ جائے اس بندے نو اپنی حاجت تو فارغ ہو لین دے ہو جدو اے بندہ حاجت تو فارغ ہویا نا نبی دے یارانے پکڑے انو نبی پاک دے کول لے آئے نے سونے پیغمبر دے کول آ جاندے اللہ دے نبی نے صحابہ نو حکم دیتا ہے اے میرے صحابہ اس طرح کرو پانی دا ایک ڈول لے لو پانی دا ایک برتن لے لو جتھے نے پیشاب کیتا ہے ان دیتے بہا دیو صحابہ کرام نے پانی دا ڈول بہا دیتا ہے اے بدو آدمی نبی پاک کو لا گیا ہے سونے نبی نے اس طریقے نال سمجھایا اس رویے نال سمجھایا اے بدو آدمی جیڑا آندہ حضرت آج تک کسے دسے آئی کوئی نہیں آج تک پتہ ہی کوئی نہیں اے جڑا بدو آدمی ہے نبی پاک دا انداز انج دا طریقہ انج دا اے بدو آدمی کلمہ پڑھ کے تے مسلمان ہو جاندہ قرآن پھر کے اونا کوے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ
اے جے میرے پیغمبر دا اخلاق اج ساڈیاں مسجداں چ اللہ نہ کرے ایویں دا معاملہ ہو جاندا یا ہو جائے اسی پتہ نہیں کی کر جانے ہاں اون دے اندر عوام دا مقتدیاں دا قصور نہیں اون دے اندر مولویاں دا بھی عالم ہے علماء دا بھی حال ہے حضرات ذی وقار کردار ویکھو میرے پیغمبر دا اخلاق ویکھو میرے مصطفیٰ دا ذرا دوسری حدیث نوٹ کر اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر آپ سرکار مدینے تشریف لے کے گئے جدو مکے تو مدینے گئے نا مدینے والے آنو بڑیاں خوشیاں چڑیاں نے مدینے والے بڑے خوش ہوئے کہ ساڑھے کول کائنات دا محبوب نبی آگے ہے اینا مدینے والے آنے طرح طرح دے تحائف پیش کیتے تحفے پیش کیتے ایک عورت جنہ دا نام ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ اے میرے تیرے پیغمبر دے کول اپنا چھوٹا جے آپ بچہ لے کے آ گئیاں نے آندیاں نے سونے تحفیاں واسطے تے پیسے کوئی نہیں دے میں اے بچہ لے آئیاں میں چانیاں اے میرا بیٹا تواڈی خدمت کرے تواڈی سیوا کرے اللہ دے پیغمبر نے اس بچے نو قبول کر لیا لوگاں نے اس بچے نو اگر جانے ہیں تے حضرت انس دے نام تو جانے ہیں رضی اللہ تعالیٰ عنہ حضرت انس بیان کر دینے میں اللہ دے پیغمبر دے 10 سال خدمت کیتی ہے سونے پیغمبر نے 10 سالاں چ نہ مینوں گال دیتی ہے سونے پیغمبر نے 10 سالاں چ نہ کوئی چڑک ماری ہے سونے پیغمبر نے 10 سالاں چ نہ کوئی تھپڑ مارے ہے سونے پیغمبر نے 10 سالاں چ نہ زبان درازی کیتی ہے پیغمبر اور شاعر آندہ ہے اللہ والو ایسا اخلاق پایا ہے صادق امین سونے لقب پایا ہے ذرا سمجھ آ رہی ہے نا مصطفیٰ صاحب ماشاءاللہ پیار بڑا کر دینے مسجد نال علماء نال آپ بنو تے نہ بہتر کیتا ہے لیکن وہ الٹ لگ دا ہویا کھلا ہے اللہ محبت قبول کرے ذرا آج دا جمعہ پاکھے سوکھے ہو کے لنگانے ہیں ایندہ انشاءاللہ جمعہ بہتری آئے گی ذرا توجہ چاہی دیئے اللہ والو ایسا اخلاق پایا ہے صادق امین سونے لقب پایا ہے انہاں نومی آقا سینے نال لایا ہے جنہ کدے ہس کے بلایا ہی نہیں اور صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے آقا سونے شفقت کمال کیتی ہے کدے مینوں جیڑ کے دبایا ہی نہیں حضرت انس بیان کر دینے نبی پاک دا ایک نا مٹی دا لوٹا مٹی دا جناب انس بیان کر دینے او مٹی دا لوٹا ایک دن میرے کولوں ٹوٹ جاندہ ہے آندے نے او لوٹا ٹوٹ گیا اللہ دے پیغمبر سامنے ویکھ دے پینے جدوں او لوٹا ٹوٹے ہے نا اینا سامنے آ رہا ہے سپیکر دی تار جڑا لگایا ہے باقی 2 چلن دیو
حضرت انس بیان کر دینے نبی پاک اے ڈبیاں دی آواز ہن کھول دیا جے نبی رحمت صلی اللہ علیہ وسلم حضرت انس بیان کر دینے او لوٹا ٹوٹ گیا لیکن اللہ دے نبی ویکھ دے پینے سونا پیغمبر ویکھ رہے لوٹا ٹوٹیا اللہ دے نبی نے چڑک نہیں مارے آپ نے گالی گلوچ نہیں کیتا بلکہ سونا پیغمبر مسکرا پیندے ہس پیندے ایندہ نام جے اخلاق مصطفیٰ اللہ دینے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اور سونے ہو ایویں دا اخلاق اپناؤ جویں نہ میرے تیرے پیغمبر نے اپنایا ہے ایویں دا کردار ادا کرو جویں دا میرے تیرے پیغمبر نے ادا کیتا ہے حضرات ذی وقار کیویں دا کردار اللہ دے محبوب پیغمبر امام کائنات جناب محمد واز کم کرو صلی اللہ علیہ وسلم آپ سرکار دے کول ایک یہودی آیا ہے یہودی آدمی آیا ہے نبی پاک نے ایندے کولوں قرضہ لے ہے تے قرضے دا وقت اجے نہیں آیا او ٹائم اجے نہیں آیا اے جڑا یہودی آدمی ہے نبی پاک دے گل دے اندر صافہ پاک ہے اللہ دے پیغمبر دے گل چ صافہ پاک ہے اس صافے نو وٹ دے رہے ہے وٹ دیندہ پہ آئے اللہ دے محبوب پیغمبر دے یارانو غصہ چڑھدا پہ ہے حتیٰ کہ اینو مارن دی کوشش کر دینے اللہ دے پیغمبر نے روک دیتا ہے جدوں روک دیتا نا آپ سرکار آندے نے یار اجے تیرے وعدے دا وقت نہیں آیا اجے اندہ ٹائم نہیں آیا تو پہلے ہی آگے ہیں حضرات ذی وقار انہیں نبی پاک دے صافے نو وٹ دیتا ہے آپ دی گردن مبارک دے نشان پہ جاندے نے تے جدو صحابانو سونے پیغمبر نے روک دیتا نا آپ روک گئے صحابہ روک گئے اے جڑا یہودی آدمی ہے اے بات دے اندر کی آندہ ہے میں پہلیاں کتاباں چ پڑھے اے خوجیا نبی آئے گا جندہ اخلاق ایڈا بہترین ہوئے گا ایڈا اچھا ہوئے گا میں پڑھ چکے ہیں تے نال آندہ سونے ہو جیڑا میں تو آڈے کو لو قرضہ لینا او قرضہ بھی تو آڈائے تے میں بھی تو آڈا ماں او پیسے بھی تو آڈے نے میں بھی تو ہاڈا ماں آندہ کلمہ پڑھا کے تے مینوں اپنا مرید بنا لو حضرات ذی وقار اے ہے پیغمبر قرآن پھر کے اونا کوے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ کس پیغمبر دی گل کر رہے آؤ اللہ دے محبوب پیغمبر جناب محمد ذرا پیار نال درود پڑھو صلی اللہ علیہ وسلم مسلم شریف دی حدیث ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے بیان کر دینے اللہ دے محبوب پیغمبر دے کول ایک بندہ آیا ہے آکے آندہ اے سونیا نبیا مینوں تو آڈے کولوں بکریاں چاہی دیاں نے تے بکریاں بھی اینیاں کو جیڑیاں دو پہاڑاں دے درمیان چ پوریاں آ جان او بکریاں چاہی دیاں نے اللہ دے محبوب پیغمبر نے اندے نال بکریاں ٹور دتیاں بکریاں سونا نبی ٹور دیندے اے بکریاں لے کے جدو اپنے قبیلے چ پہنچے ہے
اپنے علاقے چ پہنچے ہے تے اپنی قوم والیاں نو کی آندا ہے اے میری قوم والیو کلمہ پڑھ کے تے مسلمان ہو جاؤ، او نبی سچا ہے، او پیغمبر سچا ہے۔ حضرات ذی وقار اللہ آندے نے سونے نبیا اساں نے تانوں اچے اخلاق دا مالک بنایا ہے، اعلیٰ اخلاق دا مالک بنایا ہے۔ حضرات ذی وقار اللہ آندے نے سونے نبیا اے جیڑے لوگ فوج در فوج تو آڈی جماعت چ شامل ہو رہے نے، اگر تو آڈا کردار چنگا نہ ہوندا، اگر اخلاق چنگا نہ ہوندا، اینا تو آڈی جماعت چ کتھوں شامل ہونا سے، ان دی وجہ اے تو آڈا اخلاق بہتر ہے، کنہ کو اخلاق بہتر ہے۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے اخلاق دا اگر پوچھنا ہے تے مومنہ دیاں ماما کولوں پوچھو، نبی دیاں بیویاں نو پوچھو۔ ماں جی عائشہ دے کول ایک بندہ آیا ہے، آکے آندہ ہے ماں جی ذرا دسو نا نبی پاک دا اخلاق کی مہندہ ہے، تے ماں جی عائشہ کہن لگیاں فرمایا اما تقرأ القرآن، کیا تو کدے قرآن نہیں پڑھیا؟ اے بندہ آندہ ہے ماں جی میں قرآن تے روز پڑھنا۔ آپ نے فرمایا اگر تو قرآن پڑھنا ہے نا تے سارا قرآن ہی میرے پیغمبر دا اخلاق ہے، سارا قرآن ہی میرے پیغمبر دا کردار ہے۔ حضرات ذی وقار امام مالک بیان کر دینے رحمت اللہ علیہ، اے بیان کر دینے کہ نبی پاک دا اخلاق نا ایک قرآن اور آق دی شکل اندر ہے، اے ورکیاں دی شکل اندر ہے۔ فرمایا ایک قرآن اوے جڑا مدینے دی دھرتی تے چل پھر رہے ہے، یعنی امام مالک نے نبی پاک نو قرآن پاک دے نال تشبیہ دیتی ہے۔ حضرات ذی وقار امام ابن حجر رحمت اللہ علیہ او لکھ دینے آندے نے ایک دن نا حضرت ابو بکر دی گودے آمینہ دے لال دا سارے، ہائے اللہ او کیسا وقت ہوئے گا، کیسا نظارہ ہوئے گا جدو جناب ابو بکر دی گود دے اندر سر نبی پاک نے رکھیا ہوئے گا۔ حضرت امام ابن حجر بیان کر دینے آندے نے جیڑی ابو بکر دی گود ہے نا اے ریلے تے جیڑا آمینہ دے لال دا سارے ایک قرآن ہے، اوے ابو بکر دی گود نو تشبیہ ریل نال دیتی جا رہی ہے اور آپ دے سر نو قرآن نال تشبیہ دیتی جا رہی ہے۔ حضرات ذی وقار اے ہے میرے تیرے پیغمبر محمد، ذرا محبت نال صلی اللہ علیہ وآلہ وسلم اور سونیاں کس نبی دیاں میں گلاں کر رہے ہیں ذرا سن لیتے آنال۔ یمامہ ایک علاقہ ہے، اس یمامہ شہر دا گورنر حضرت سمامہ بن سال رضی اللہ تعالیٰ عنہ، اے یمامہ دے گورنر نے اس طرح مدینے دی حدود دے اندر چلدا پھردا ہے۔ نبی پاک دے صحابہ سمامہ بن سال نو پکڑ کے لے آئے، جدو پھاڑ کے لے آندہ مسجد نبوی دے ایک ستون نال بن دیتا گیا ہے۔ نبی پاک آئے اینا ویکھے کہ مسجد نبوی دے اندر ایک بندے نو بنیا گیا ہے۔ صحابہ نو پوچھیا صحابہ ایک کون ہستی ہے جنوں تسی پکڑ کے لے آئے جے؟ صحابہ کہن لگے سونیا نبیا اے جمامہ دا گورنر ہے، اس طرح مدینے دی حدود چل دا پھردا سی،
اسی اینو پکڑ کے لے آندے حضرات زیوکار اللہ دے پاک پیغمبر سمامہ دے کول گئے نے آؤ فرمان لگے سمامہ دس تیرا کی حال ہے اے جیڑا گورنر ہے اپنے آپنوں بڑا رئیس سمجھ دے بڑا اوکھا بول دے بڑا جناب کھوتریا جا بول دے اللہ دے پیغمبر کہن لگے اے میرے صحابہ انہوں ایتھے بنیاں رہن دے ہو اندہ کھانا میں محمد دے گھروں آیا کرے گا ہائے اللہ کیسا وقت ہے ماں جی عائشہ دے ہاتھ دیاں روٹیاں اے جناب کھایا کرے گا اور شاعر اندائے ایک دن پکڑ سمامانو اصحاب نبی دے لے آئے ایک دن پکڑ سمامانو اصحاب نبی دے لے آئے انو بن دیو نالس تھمے دے اللہ دا نبی فرمائے اندہ کھانا میرے گھروں آوے گا اندہ کھانا میرے گھروں آوے گا میں خدمتاں کراں اس مہمان دیاں کیا بات نبی دی شان دیاں اللہ دے محبوب پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر نہ دوسرے دن اندے گل آگئے آندے نے سمامہ دس کی حال ہے کی حال وال نے پھر ذرا اوکھا جیا بول دے پھر جڑا کھوترا جیا بول دے اگو نبی پاک تیسرے دن پھر حضرت سمامہ بن سال انہ دے کولا جاندے نے آپ آندے نے سمامہ دس تیرا کی حال ہے پھر اوکھا جیا بول دے نبی پاک نے صحابہ نو حکم دیتا اے میرے صحابہ اس گورنر نو چھاڑ دیتا جائے سمامہ بن سال نو رہا کر دیتا جائے جدو نبی پاک نے انہوں رہا کر دیتا نا شاعر نے ان الفاظ دا بھی ترجمہ کیتا ہے آندے نے تیسرے دن حضرت بیندے آکول نے تیسرے دن حضرت بیندے آکول نے کیویں سمامہ تیرے کڑوے جے بولنے اتاں تاں ویخ کڈیاں اکھیاں مولنے اے شہر مدینہ جتھے رحمت غفار دی جوک مدینے والے احمد سردار دی کہندہ سمامہ حضرت سمامہ کی کہن لگے کہندہ سمامہ اے جیڑا شہر مدینہ سنا جا نام میرا ساڑ جاندہ سینہ تیرے نام تھی مینوں ڈاڈائی کی نائیں شکل نہ باوے تیری کال جیٹھار دی اللہ دے نبی نے دیاں گلاں سنیاں نا اگو شاعران دا زد اندی اتے ترس آیا سرکارانوں چھاڑ دیو حکم
اینو دے دیتا یاراں نو نبی دے یاراں نے چھڈ دیتا اللہ دے نبی نے حکم دے دیتا انہیں نو رہا کر دیتا اے سمامہ ساڈی والوں آزاد ہے اے سمامہ بن سال جدوں رہا ہو گیا نا اوتے کھڑ کے دل چو سوچ دے آندہ یار ایمیں تے کوئی دشمن نہیں نہ کردہ جی میں اینا کیتا میں اوکھا بول دارے لیکن وہ نرمی وخا دے رہنے میں انہوں برے لفظ کہیں دارے لیکن وہ چنگے لفظ ادا کر دے رہنے آندہ ایمیں تے کوئی نہیں جے کردہ اوتے کھلو کے دل وچ سوچاں دوڑام دا دشمن تے انج کوئی نہیں رحم کمام دا میں کردار سختی پر او نرمی دکھام دا اے خلق گواہی دیندہ احمد سردا احمد سجیار دی جو کہ حبیب والی سینے نٹھار دی اس ماما کہن لگا اللہ دے نبی آندے نے گیا کیوں نہیں ہو آندہ حضرت جان جوگا چھڑے آئی کوئی نہیں جے کہندہ کیے کلمہ پڑھاؤ مینو کر لو مرید جی اللہ سچے دی مننا سچی توحید جی تسی او سچے رسول ہو گئی تائید جی قسم خدا دی نہیں قسم خدا دی نہیں گنجائش انکار دی جو کہ حبیب والی سینے نٹھار دے اللہ کہہ رہے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے میرے تیرے پیغمبر دا کردار اے میرے تیرے پیغمبر دا اخلاق جدوں سے آبا لے کے آئے نا اندیاں روٹیاں ایک ٹائم دیاں 7 روٹیاں تینہ ٹائمہ دیاں 21 روٹیاں اس ماما کھا رہے ہیں ایک جناب دودھ دی گڑوی پی رہے ہیں لیکن جدوں مسلمان ہو گیا نا اللہ نبی دے یار پھر 7 روٹیاں لے کے آئے نے انہیں پھر 7 نہیں کھا دیاں ایک روٹی کھا دیئے اے برکت اسلام دیئے اے برکت توحید دیئے اے برکت نبی دے پیار دیئے اور سونے آج ساڑا دشمن آئے اسی تے پانی دینو تیار کوئی نہیں آج ساڑا دشمن آئے اسی تے روٹیاں کھوانو تیار کوئی نہیں پانی تے روٹی دور دی گالے اسی تے انہوں ویکھنو تیار نہیں لیکن میرے تیرے پیغمبر دا عالم دشمن دروازے تے آیا سونا نبی ہوندیاں بھی خدمتاں کر رہے ہیں آج ساڑے نمازیاں دا حالے آج ساڑے حاجیاں دا حالے اونا دیرے داراں دا حالے آج مولویاں دا عالم ایڈے بد اخلاق تے بد کردار لوگ سلام لین تے راضی کوئی نہیں دے سونے اخلاق ایویں دا اپنا جا کردار ایویں دا ادا کر جا تو جائیں لوگ کہن یار بڑا چنگا گزر کے گیا ہے بڑی اچھی گزار کے گیا ہے اے نہ کہن تینوں رب نے عرباں دا مالک بنایا ہے ایک مارا بندہ سلام لینو تیار نہیں دا ایویں دا کردار ادا نہ کر اخلاق ایویں دا اپنا جویں دا میرے تیرے پیغمبر نے اپنایا اللہ دے محبوب پیغمبر امام کائنات جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم۔ سونے نبی نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، کل قیامت دا دہاڑا ہوئے گا، جس بندے دا اخلاق چنگا ہے، جس بندے دا بول چنگا ہے، جس بندے دا لین دین چنگا ہے، آپ نے فرمایا قیامت والے دن سب تو میرے نزدیک ہوئے گا، سب تو نزدیک ہوئے گا۔ ساڈا حال ہے پرا نو کوئی نہیں بلان نو تیار۔ حضرات ذی وقار آ ذرا سن لو دھیان، نبی پاک دی حدیث ہے، آپ نے فرمایا ایک بندہ نمازاں بھی پڑھ دے، ایک بندہ قرآن بھی پڑھ دے، روزے بھی رکھ دے، صدقہ خیرات بھی کر دے، فرشتے اندے عمل نو سوموار تے جمعرات والے دن ساڈے عملاں نو اللہ دے ہاں پیش کیتا جاندے، فرشتے اندے عمل لے کے جاندے نے اللہ دے کول۔ اللہ جی اے بندہ نمازی بھی ہے، اے بندہ قرآن بھی پڑھ دے، اے بندہ تہجد بھی پڑھ دے، لیکن ان دے اندر ایک کمی پائی جاندی ہے۔ او کمی کیڑی ہے؟ آپ نے فرمایا او کمی یہ آ کہ اپنے مسلمان پرا نال ناراض ہے، انہوں بلا دا کوئی نہیں۔ اللہ آندے نے ان دے عمل واپس لے جاؤ، مینوں نماز روزے قرآن دی ان دی ضرورت ہی کوئی نہیں دی۔ نال آندے نے 3 دن دی مہلت دے دیو، اگر 3 دنوں دی اندر صلح کر لے ٹھیک ہے، اگر نہ کرے تے ان دے عمل ہی میرے کو لے کے نہیں آنا، ان دے عمل لے کے نہیں آنا۔ اوہ ساڑھے معاشرے چ، ساڑھے گاؤں چ، ساڑھے علاقے چ، بلکہ ساڑھے نمازیاں دا عالم ہے۔ کئی بیلی ناراضگی کسے نال ہوندی مسجد چھڈ جاندے نے، میں انہوں بلا دا نہیں۔ کئیاں دا حال ہے ایک نہ لڑے ناراضگی آلے آ گئے نا، ایک اور صاف چ کھڑ گیا ہے، ایک اور صاف چ کھڑ گیا ہے۔ حضرات ذی وقار ایمیں نہیں کرنا، آؤ ذرا سن لو تیانل اللہ دے محبوب پیغمبر جناب محمد، ذرا پیار نال درود پڑھو، لگ دا گسا کر گیا ہے۔ اللہ سانو ایسے طرح امن نال پیار نال محبت نال رہن دی توفیق نصیب فرمائے۔ او کئیاں دے منہ ہی سدھے نہیں ہوندے، سونیا نبی دا اخلاق وے، اس عبادت نو کی کرنا ہے جیڑی سانو اخلاق نہ سکھا سکے، اور کسے نو ملنا نہ سکھا سکے۔ ساڈا عالم ہے ایک پرا تگڑا ہے ایک ماڑا ہے، تگڑے دا منہ ہی سدھا نہیں ہوندا، ماڑا وچارا منتاں کردہ پھردا ہے۔ حضرات ذی وقار ایویں نہ کرو اور نبی پاک دی حدیث نو سمجھو۔ آؤ ذرا سن لو تیانل اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے فرمایا 2 پرا ناراض ہو گئے، 2 مسلمان ناراض ہو گئے، ایک منتاں کر دے دوجا من دا کوئی نہیں، ایک آندہ یار غلطی ہو گئی ہے مینوں معاف کر دے، دوسرا منن واسطے تیار کوئی نہیں۔ سونے نبی نے فرمایا جیڑا منتاں کر دے اللہ نے انہوں تے اجر دینا ہی دینا ہے، انہوں تے ثواب دینا ہی دینا ہے۔ جیڑا ماندا نہیں دا انجے جویں انہیں آپ دے مسلمان پرانوں قتل کر دیتا ہے۔ حضرات ذی وقار اس واسطے خلق عظیم دے مالک بنو، اچھے اخلاق دے مالک بنو۔ میرا تیرا تے پیغمبر ہوئے آ ذرا سن لیتے آن نال حضرت معاویہ بن حکم سلمی رضی اللہ تعالیٰ عنہ اے بیان کر دینے ایک دن میں نماز دی حالت اندر مینوں کسے صحابی نے چھینک ماری ہے، میں نماز دی اندر ہی کہہ دیتا ہے یرحمک اللہ، اچھی آواز نال کہہ دیتا ہے۔ ان صحابہ کرام بڑے حیران، میرے
وال غصے نال ویندے پے نے، لیکن نبی پاک نے آمنہ دے لال نے غصے وال نال نہیں جے ویکھے ہے۔ آپ سرکار نے بڑے پیار نال سمجھایا ہے، ایڈا پیار نال سمجھایا ہے۔ اسے آبی بیان کر دے آندہ اس تو پہلے آج تک میں سمجھان والا استاد ویکھیا سی نہ بعد چ ویکھیا ہے۔ اے میرے پیغمبر دے سمجھان دا طریقہ ہے۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اوے میرا پیغمبر تے اوے جیڑا جانوراں دیاں گلاں وی روک کے سندا ہے۔ آ سن لیتے آن نال حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ اے بیان کر دینے، ایک دن نبی پاک دے نال کتے سفر تے نے، رستے چ جاندیاں جاندیاں ایک جگہ تے ملاقات ہوئے، ایک اونٹ اون دیاں اکھاں دے اندروں آنسو آ رہے نے، روئی جا رہے ہیں۔ اللہ دے نبی کہن لگے انہاں دے مالکانوں بلایا، ہاں بھئی کی معاملہ ہے؟ اے کہن لگے سونیا نبیا اس اٹھ کولو اسی کام بڑا لے ہے، لیکن اے ہن بڑھا ہو گیا ہے، اے کام نہیں دیندہ، اسی اے فیصلہ کیتا ہے اسی انو کل ذبح کر دیاں گے، انو کل ذبح کر دیاں گے۔ نبی پاک نے فرمایا انو تسی ذبح نہ کرو بلکہ انو نال دے جانوران نال چھڑ دیو۔ نبی پاک نے اس اونٹ تے ہاتھ پیرے اے اونٹ دے آنسو رک جاندے نے۔ اور سونیا اے ہے پیغمبر جنہیں جانوران نال بھی اخلاق نال پیش آیا ہے۔ حضرات ذیوکار کس نبی دی گل کر رہے آندے نے کعبے نوان سجایا میرے محمد نے، کعبے نوان سجایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا میرے محمد نے، درختاں میں اس نو سلام کیتے نے، او دیاؤ کھارے والے ہو، درختاں بھی اس نو سلام کیتے نے، جانوراں بھی چل کے کلام کیتے نے، درختاں بھی اس نو سلام کیتے نے، درختاں بھی اس نو سلام کیتے نے، جانوراں نے چل کے کلام کیتے نے، روڑاں نو کلمہ پڑھایا ساڈے محمد نے، روڑاں نو کلمہ پڑھایا ساڈے محمد نے، دکھیاں نو گل نال لایا ساڈے محمد نے۔ حضرات ذیوکار کس پیغمبر دی بات کر رہے ہیں؟ اللہ دے محبوب پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے پیغمبر امام کائنات، جنگ بدر ہوئی ہے، جنگ بدر دے اندر بڑے بڑے کفار قتل ہو گئے، جہنم رسید ہو گئے، کئی گرفتار ہو گئے، جیڑے گرفتار ہوئے نا انہاں دے اندر حضرت عباس اے نبی پاک دا چاچا لگ دے، اجے مسلمان نہیں ہویا، انہاں دے اندر حضرت عقیل اے جناب علی دے بھائی لگ دے نے، اجے مسلمان نہیں ہوئے، انہاں دے اندر ابو العاص اے بھی اجے مسلمان نہیں ہوئے، اے میرے نبی دا دماد لگ دے، سیدہ زینب دا خامد
لگدا ہے ہن نبی پاک نہ انہاں کولوں فدیہ لے کے انہاں قیدیاں نو رہا کر دے پے نے نبی پاک اپنے چاچے عباس نو کہن لگے اے چاچا لے آ ذرا مال دے فدیہ دے تینوں آزاد کریے تے چاچا دے پترا تے پتیجیا تینوں پتہ ہے میرے کول کچھ نہیں نبی پاک کہن لگے جیڑی میری چاچی نو جیڑا کڑا دے کے آیا ہے مال دا پریا بھی ہے رکھ لے جے میں پھڑیا جاواں تے پچھوں مال پیج دے ہونا نہ ہے ہی کوئی نہیں ذرا چاچی کولو مال منگاتے دیتے تینوں آزاد کریے حضرات زیوکار نبی پاک نے حضرت عباس کولو 18 یا 20 ہزار دینار لے حضرت ابو العاص دی واری آئے سیدہ زینب نو پتا چلے میرا خامد قیدی ہو گیا سیدہ زینب نے ہار پیجے اے او ہار جیڑا ہار سیدہ خدیجہ نے اپنی بیٹی زینب نو شادی دے موقع تے دیتا سے نال کہن لگیاں میرے بابل نو جا کے آجے اے ہار رہ گیا میرے کول ہور کچھ نہیں اے رکھ لو تے ابو العاص نو آزاد کر لو ہار مدینے پہنچ جاندہ نبی پاک نالے ہار ویندے پہنے نالے سونے نبی دیاں اکھاں چوں اتھرو آ رہے نے آپ فرماندے نے میرے یارو اگر تو آڈے والوں اجازتہ ہونا میں ہار وی پیشان دے ماں تے ابو العاص نو بھی آزاد کر دیا صحابہ کہن لگے جی میں تو آنو چنگا لگ دے نبی پاک نے ہار بھی دے دیتا ہے ابو العاص نو بھی پیج دیتا ہے نال کہن لگے یار مکے جا کے میری بیٹی نو مدینے پیج دے بڑا عرصہ ہو گیا میں بیٹی نال ملاقاتاں کو نہیں کیتیاں ان سیدہ زینب مکیوں چل پئیاں رستے چ ایک آدمی ہے جنہ دا نام حبار بن اسود انہیں ویکھیا نبی دی بیٹی جا رہی ہے آندہ بدر دے موقع تے ساڑھے بڑے بڑے قتل کیتے نے انہیں سونے پیغمبر دی بیٹی دے پیٹ چ نیزہ مارے ہے اللہ دے پیغمبر دی بیٹی اونٹ تو نیچے گر گئے جدوں تھلے گری ہے آپ دا حمل ضائع ہو جاندہ ہے انہاں نے ہمت کر کے اپنی چادر نال اپنے پیٹ نو زور نال بنے سفر روانہ ہو گئیاں نے کر دیاں مدینے نبی پاک کول پہنچ گئیاں جدوں مدینے گئیاں نا اللہ دے پیغمبر نے اپنی بیٹی نو ویکھے تے سونے نبی دیاں اکھاں دے اندروں آنسو آ گئے آندے نے بیٹا کی گل بنی ہے دس دیاں نے ابو جی فلانے آدمی نے نیزہ مارے اوے تیاں دے درد بڑے دکھی ہوندے جے نبی پاک نو بڑے زندگی چ دکھ آئے نے آپ نے کسے کو لو بدلے نہیں لے جدو زینب دا ٹیم آیا آپ فرماندے نے صحابہ جتھے ملے قتل کر دیو حتیٰ کہ کعبے دے غلاف نو پکڑ کے کھڑا ہوئے تے اوتھے بھی قتل کر دیو ایڈا غفور رحیم نبی جدو تی دا معاملہ آیا تے رو پیندہ جذباتی ہو جاندہ اللہ نے اللہ نے تعلق رشتہ یہ میں دا بنایا اور شاعر اندائے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں
تے پرونیاں ہوندیاں نے ماں نال وفاواں کر دیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اے لے کے آندیاں رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی بڑیاں خوش قسمت ہوندیاں نے بابا لے دعاواں کر دیاں نے جد ڈولی وچ پے کے جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے او دیا اکھارے والے او انہاں نمانیاں نال محبتاں کرو انہاں نال پیار کرو جد ڈولی وچ پے کے جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے نبی پاک نے جدو اے پس ویکھیا میری بیٹی دا عالم آپ فرمان لگے نو قتل کر دیو لیکن چل دیاں خود نبی پاک دے کول آہ کے تے معافی مانگدا پہ ہے جدوں میرے پیغمبر کول آیا نا اللہ دے پیغمبر نے بیٹی دے قاتل نو بھی معاف کر دیتا ہے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ کو دعائے اللہ عمل دی توفیق نصیب فرمائے تو آڈے سامنے میں گالے عرض کیتی ہے نبی پاک دا اخلاق آپ دا اخلاق ایویں دا دشمنہ نے ویکھیا تے اپنے بن گئے غیر مسلمان نے ویکھیا تے مسلمان بن گئے اوے آپ دے کردار اخلاق چنگے بناؤ نرم زبانی استعمال کرو اچھا رویہ استعمال کرو آج سانو ویکھ کے آج تک کوئی مسلمان ہویا ہوئے یا کسی نے ساڈا مسلک سمجھیا ہوئے سانو ویکھ کے لوکی پرا جاندے اوے چھڑو اے بد کردار ایڈے انہاں دا رویہ ہی ایویں دا انہاں دی زبان ایویں دی انہاں دے نیڑے کی جانا ہے انہاں دی مسیتے کی لین جانا ہے اور سونیا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ آندے نے سونیا اگر تسی بد کردار ہوندے تو آڈے نیڑے کسے بھی نہیں سی آمنا اے جیڑے لوگ آ رہے نے ان دی وجہ ہیں تو آڈا اخلاق چنگا ہے اخلاق چنگا ہے باروی کاروی اپنے آواز بگانے آواز تے اپنا اخلاق بہتر بناؤ بدلہ لینا کوئی بہادری نہیں اوے مار دینا کوٹ دینا کوئی بہادری نہیں دی بہادری ہے یا کسے نو معاف کر دینا اوے کوئی نہیں بول دا انہوں بلاؤ حضرات زی وقار کوئی تو آڈے تو دور ہے انہوں قریب کرو زندگی ایویں دی گزارو اوے جدو اسی آئے ساں او دو لوگ خوش ہوندے سی جدو اسی جائیے لوگ رون کہ یار سانو فلانا جدا کر کے جدا ہو کے جا رہے ہیں اے نہ کہن چنگا ہویا چلا گیا ہے اللہ کو لو دعائے اللہ میں جو بیان کیتا ہے تسی سنیں عمل دی توفیق دے وما توفیق الا باللہ صدق اللہ العظیم